محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے معراج کیوں کرائی گئی؟ نوجوانوں، اللہ نے ارشاد فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ نے فرمایا کملی والے سونے انہاں غلاماں نوں کہو میرا کلمہ پڑھو، اللہ دی وحدانیت اعلان کر دیو، اپنا تن من دھن سارا کچھ خدا دی راہ قربان کرنا ہے۔ الہ العالمین ٹھیک ہے، یہ جانا بھی دین گے تے مال بھی دین گے، پر بدلے چ کی دے گا؟ بدلے چ کی دے گا؟ اللہ نے فرمایا کہ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ، جنت دے گا، جنت دے گا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم امتی اور خدا دے درمیان طرفین فیصلہ کران والے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم چونکہ ادھر بھی نہیں ادھر بھی نہیں۔ اور نوجوانوں مقام بدر ہوئے، بلال حبشی تے سختیاں ہون، صدیق اکبر تے ظلم کیتے جان، عمار بن یاسر تے ظلم کیتے جان، صہیب رومی تے ظلم کیتے جان، بدری صحابہ تے ظلم کیتے جان، احد دے وچ صحابہ تے ظلم شہید ہو جان، امیر حمزہ دے ٹکڑے ہو جان۔ یہ سارا کچھ صحابہ نے ایویں نہیں کر دیتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے، میں ایک بات سمجھا لما، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پہلی صحابہ نو کہہ دیتا ہے جان تے مال انہوں دے دیو، ادھروں جنت میں لے کے دے گا، ادھروں جنت میں لے کے دے گا۔ نوجوانوں، نبی کریم صلی اللہ علیہ وسلم جڑے ویلے معراج کرن واسطے جا رہے، اللہ نے فرمایا کملی والیا اپنے غلاماں نو کہہ دے اپنی جان تے مال مینوں دے دیو، میں اپنی جنت تہانوں دے دینا وا۔ عرض کیتی اللہ انہاں نوں مقام بدر چ لے جاواں گا، انہاں نے روزہ رکھ کے اپنی جاناں قربان کر دینیاں نے، انہاں نے اپنے جسماں دے ٹکڑے کرا دینے نے، انہاں نے اپنے سینے دے پتھر رکھوا دینے نے، انہاں نے مارا کھا کے زندگی گزار دینی ہے، انہاں نے اگ چ چھالا مار دینیاں نے، انہاں نے جسم دے ٹکڑے کروا دینے نے۔ ربا پر مینوں کی پتہ ہوے تیری جنت خوبصورت ہے یا انہاں دیاں جاناں سونیاں نے۔ اللہ فرمایا کملی والیا انہاں نوں کہو اپنی جان تے مال میرے نام لا دین، معراج والی رات آ جائی، جنت ویکھ جائی، تینوں آپے ہی پتہ چل جائے گا جنت بھی خوبصورت ہے، مومن دی جان بھی سونی ہے، نالے جنت ویکھ جا، نالے جنت بڑھان